اجے حافظ آباد کڑیاں والا وی سسٹم بن گیا، جتھے کڑیاں شیو شوو کردیاں نیں۔ السلام علیکم جی، پنجابی کامکس دی آڈینس، کی حال اے سارے؟ امید کرنا سیٹ ہووو گے۔ تے اسی جا رہے آں وادی کلاش چترال، میلہ چلم جوشی ویکھن۔ تے اج اسی ساری پوری ٹیم جیہڑی اے نا، زین بیوٹی سیلون کالے کی منڈی تے تیار ہونا اے۔ زین بیوٹی سیلون والیاں اپنا بورڈ رکھیا، دولہا سپیشلسٹ، جیویں آہندے نیں نا کہ برین سپیشلسٹ تے گردے سپیشلسٹ اے، تے ایویں ایہہ بھائی ہوری نیں دولہا سپیشلسٹ۔ ہاں جی منصب بھائی، کی حال اے؟ ہیلو بھائی۔ الحمدللہ۔ اچھا بھائی جان، ایہہ جوان آئے نیں، جا رہے نیں میلہ چلم جوشی تے۔ او ہیلو بھائی، باہروں اپنی تقریر بند کرو، ٹھیک اے؟ ایہناں نوں نا اک واری۔ یار، اوہ گئے نیں نا اپنا۔ کدے گئے نیں؟ ایران گئے نیں۔ تے کیہڑا پہلی واری گئے او؟ اگے وی ملک جاندا رہندا، کیہڑا تسی ایران والا؟ پہلے بھائی کیہڑا وا جوان بوے دا؟ اٹھو، جلدی کرو یار، میرے تے تاں ہن تہانوں پتہ اے بتھیرا ٹائم لگنا اے۔ اچھا بھائی جان، بدتمیزی نہیں، اسی جا رہے آں اپنا چترال تے انج دا چھوہراں نوں بنا چھڑو۔ اوتھوں آہندے نیں کہ ایدوں بندہ جاوے تے اودوں کڑی وی لبھ جاندی اوس میلے تے۔ ایہہ بھائی یار انٹرنیشنل کوارے نیں، تہانوں پتہ اے، ایہہ امید لے کے جا رہے نیں کہ اللہ کرے کہ اودوں کوئی کم بن ہی جائے۔ بن جائے گا انشاءاللہ۔ بن جاسی۔ بھائی، اچھاڑا لاہ چھڑو کہ ساری عمر ایہدے توں اچھاڑا ہی رکھنا اے؟ نہیں، مئی اے، گرمی اے، ویکھو نا۔ بھائی، ہن گل ایہہ کہ سولر لگ رہیا اے۔ کیویں سولر ہو گیا؟ ایہہ سولر تاں میں پچھلے سال توں کہنا سولر لگ رہیا۔ تیار ہو گیا، بس کلیئر ہو گیا۔ ٹینشن نہیں لینی، ہن آرام، ٹھنڈا ماحول۔ ٹھنڈا ماحول کی، جلے آؤ، انج جیویں فوتگی ہوئی، ایہدے تے تاں اچھاڑا ہی چڑھیا اے۔ بس فیر کرو کی ملک صاحب۔ ہاں جی ملک صاحب، سناؤ، کی حال اے تہاڈا؟ ٹھیک او؟ ایدھر پوری صحافت بیٹھی اے نا، صحافیاں نوں لکا کے ٹریٹمنٹ دے رہے نیں۔ ہاں جی۔ ساجد صاحب، سناؤ۔ الحمدللہ، ملک صاحب، تسی سناؤ۔ ماشاءاللہ جی، ساجد صاحب جی ساڈے حافظ آباد ضلع دے بڑے اچھے دوست بھائی نیں تے کمال دا بڑا، بہت اچھا۔ کمال دے ٹک ٹاکر نیں۔ تے ایہناں نوں ذرا دسیا جے، مہربانی کرو، جے تہاڈے کول آ ہی جائیدا اے نا، تے منڈی چ ہور عوام وی بڑے نیں، سمجھ آئی؟ ساجد نوں ذرا فل پروٹوکول دیو۔ ہاں جی۔ کی اے؟ ایہہ کی اے؟ ایہہ بیوٹی سیلون اے؟ ہاں، بیوٹی سیلون۔ اجے حافظ آباد کڑیاں والا وی سسٹم بن گیا، جتھے کڑیاں شیو شوو کردیاں نیں۔ اسی اس توں اودے نہیں جاندے کہ اوہ 150 منگ لیندے نیں۔ تسی چلو 17 چ کم کر لیندے۔ لک ویکھ لو، مچھاں جیہڑیاں نیں نا، نہ کوئی نکی ہووے تے نہ کوئی وڈی ہووے، انچی ٹیپ بھاویں لے لو، مچھ برابر ہووے، مچھ بنے تے پتہ لگے۔ انج نا اک واری سوہنی کٹنگ، سوہنی داڑھی تے سوہنیاں مچھاں۔ مطلب نیو لک ہووے۔ ہاں، نیو لک۔ مڑ نا پتہ لگے اودے چترالیاں نوں وی کہ زین بیوٹی سیلون کالے کی منڈی تے بندہ جیہڑا نا تیار ہو گیا۔ میں جی دولہا وی ایتھے ہی بنیا آیا۔ اچھا۔ ٹھیک اے۔ چاچے کول جھڑکاں وی لئیاں۔ چلو، سوہنا بنا چھڑدے، چاچے کول جھڑکاں وی لئیاں۔ اودوں مینوں فون تے فون آن پئے، فیشل کرا لا۔ میں کہیا جینوئن بیوٹی صحیح اے۔ تے ہن امید کرنے بھائی غضنفر، تسی وی کوئی 2-3 سالاں وچ۔ منصب بھائی نے نواں ڈبہ پٹیا، آہندے نیں کہ ماشاء سٹار آئے نیں۔ ہاں۔ تے ہاں، ایہدے منہ دے مطابق، جڈا وڈا منہ اے نا، اوہدے مطابق کم ہوئی جائے جی۔ مڑ اوتھوں اپنا 80-70 مشین لے آ، اوہدے مطابق کم ہووے گا۔ ایہہ 70 ہی لے لو۔ 70۔ ساجد بھائی، تہاڈی ہن کس طرح دی کٹنگ کرے گی؟ بھائی جان، فوجی کٹنگ کرنی اے۔ اچھا۔ کیونکہ فوجیاں دے علاقے جانا اے تے فوجی لگنا اے۔ حکومت وی فوجی۔ سائیڈاں بریک کر دینیاں نیں، اتوں ایہہ جیہڑے نیں نا وال ماشاءاللہ وڈے، ایہہ وڈے ہی رکھنے نیں، ٹھیک اے؟ اچھا، ایہہ پف جیہڑی نہیں چھیڑنا۔ ایہنوں نہیں چھیڑنا تے باقی سائیڈاں فل جیہڑیاں نا، اک واری رڑی کڈھ دے۔ لو۔ غضنفر بھائی وی قابو آ گئے نیں۔ واہ بھائی واہ، سوہنا کم کریے۔ اودوں کلاش چوں اساں اپنے جوگی بھرجائی لیاونی اے، ایتھوں تاں سانوں کسے کنجر دینی کوئی نہیں۔ ایہہ اپنا منصب بھائی، ایدھر میری گل سنو نا، منصب بھائی، او ادھر میری بات سنیں۔ اچھا، مختار نوں تساں گلو بند لایا اے تے میری کٹنگ دی واری گلو بند کیوں؟ نہیں بھائی جان، ہاں۔ ہول اے تے کی اے؟ ایہہ کافی مہنگا ہوندا اے تے خاص خاص بندے نے لگایا۔ نہیں تے میری کی نیک تے پورا نہ آیا ہوندا، نیک رول اے۔ ڈبل لگنا سی تے کافی زیادہ لاس۔ ڈبل لگنا سی۔ ہن جی ویکھو نا جی۔ اسی لاس نہیں نا کرنا چاہندے جی۔ کس دا لاس نہیں کرنا چاہندے؟ نیک رول جیہڑا اے نا، تہاڈے خدمت آنے دو پیس نے۔ تے دو پیساں دے پیسے لے لیندے، دو پیس آنے نیں۔ پورا رولا تہاڈے تے لگنا سی۔ ایہہ ویکھ لو نا، ایہہ نیک رول اے۔ ایہہ ادھا تہاڈے گردن تے آؤنا، ٹھیک اے؟ نہیں تے لایا کیوں نہیں؟ میں کی اپنا تے کتے دے کارے تے وال کٹائے نیں؟ تہاڈے منہ دے حساب نال کم اساں کرنا، جو تہاڈا منہ منگدا اے، اوہ وی اساں کرنا، ٹھیک اے؟ ایہہ نفیس، دیکھو نا، نفیس لوک نیں، نفیس بندے کم کرن والے نیں۔ ہاں جی۔ واہ بھائی واہ۔ جے ایہہ نفیس نیں نا، تے ساڈے تے سپرے چا کرو۔ نفیس۔ ہاں جی۔ واہ۔ لالا جی، کیسیاں مچھاں بنیاں نیں۔ اجے سانوں پولیس والیاں دا ڈر نہ ہووے، 8 وج کے 5 منٹ ہو گئے نیں۔ 10۔ 10 منٹ تے اسی دکان بند کرنی اے، تاں منصب بھائی مگروں لاہندے پئے نیں، نہیں تے ماشاءاللہ۔ مچھ بنانی۔ تیرا کی دل اے، ہن جو نہاؤنا نہیں تے ایہہ ویکھ کے آ جان بئی ہاں بئی تساں دکان اینی لیٹ کیوں بند کردے؟ نہیں، 5 منٹاں دی تاں خیر ہوندی اے، بس اسی لیٹ آئے آں، ایندے وچ بھائی منصب دا کوئی گناہ نہیں۔ اچھا۔ بھائی منصب قانون دی پاسداری کردے نیں، بس تھوڑی جہی لیٹ ہو گئی اے۔ تے ماشاءاللہ۔ ایہہ قانون دی وائلیشن نہیں اے؟ او، وائلیشن تاں ہے وے، پر مچھاں لمیاں وی وائلیشن۔